التجا کی تھی مولا او امت او قوم او انو عطا کر دے اللہ نے فرمایا موسیٰ تینو کی عطا کر دے گا او میرا آخری نبی آوے گا او میرا محمد نبی آوے گا اے امت میں انو عطا کر دی اللہ نے فرمایا کہ او امت میں انو عطا کرا گا حضرت موسیٰ علیہ السلام نے ورکا کھولیا اگر دیکھیا کہ حضرت موسیٰ علیہ السلام نے قوم دا اصول ہے اللہ دا قانون نافذ ہے جڑا صدقہ ادا کردا ہے صدقہ دیندا قربانی کردا ہے اور جا کے پہاڑ دے اوتے رکھدا ہے آسمان تو اگ آندی ہے انہاں دے صدقے نو کھا جاندی ہے جنہاں دا صدقہ اگ کھا جاوے اونوں یقین ہو جاتا ہے ساڈی اج قربانی صدقہ قبول ہو گئی ہے جدی اگ نہ کھاوے اودا صدقہ قبول کوئی نہیں اودی قربانی قبول کوئی نہیں ان لوگوں دی نظراں شامل ہو جانا کہ اے بڑا گناہگار ہے جدی اللہ نے قربانی قبول نہیں کی تھی جدو اگے ورکا کھولیا اگے لکھیا ہے کہ میرے محمد کی امت ہوے گی اونوں میں مقام عطا کراں گا او صدقہ آپس سے کھائی جان گے میں قبول کری جاواں تائیں میں پڑھنا سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا سب جدا ہے سارے اپنے اپنے نبی کا ذکر کرو تے پڑھو سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا سب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے ہوتے دروداں دے نظرانے پیش کرن تو بعد میرے واجب الاحترام معزز سامعین دوستو بزرگو عزیز طلباء السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ معزز سامعین آپ احباب دے سامنے جڑی میں آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے او آقا علیہ الصلوۃ والسلام دی رحمت دے متعلق ہے دعا کرو کہ اللہ رب العزت حق سچ اور مفہوم بیان کرن دی اس دے اوتے اساں ساریاں نوں عمل کرن دی توفیق عطا فرمائے موقع دی بنسبت دے نال آج آپ آقا علیہ الصلوۃ والسلام دی رحمت متعلق گفتگو کریں گے دعا کرو اللہ پاک اساں ساریاں نوں سن کے اس دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے معزز سامعین جڑی آیت مقدسہ آپ احباب کے سامنے تلاوت کی تھی اللہ پاک نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین کہ محبوب ایسا تہانوں بھیجیا ہی نہیں بلکہ فرمایا عالمین واسطے رحمتا للعالمین بنا کے بھیجیا ہے غور کرو ذرا جتنے بھی نبی اللہ پاک نے دنیا میں بھیجے کوئی نبی فقط اپنی امت لی رحمت بن کے آیا کوئی فقط اپنی قوم دے لئی رحمت بن کے آیا جتنے بھی اللہ پاک نے نبی بھیجے اللہ
اللہ پاک نے حد لگا کے فرمایا کہ اے میرے نبی تساں ایتھے تک آپ دی نبوت ہوے گی، تسی اینا دی رحمت للعالمین ہو، لیکن جدو تیرے تے میرے نبی دی واری آئی نا، اللہ پاک نے یہ نہیں فرمایا کہ محبوب تو آڈی رحمت دی حد اے وے یا اے حد نانا، اللہ پاک نے شاہ فرمایا الا رحمت للعالمین، بلکہ اساں محبوب تو عنو عالمین واسطے رحمت للعالمین بنا کے بھیجے آئے۔ جڑے تیرے میرے نبی دے غلام نے کلمہ پڑھن والے نے اونا لئے بھی حضور رحمت بن کے آئے، جنہاں نے کلمہ نہیں پڑھیا حضور اونا نے بھی رحمت بن کے آئے۔ لیکن فرق اتنا ہے کہ جنہاں نے کلمہ پڑھیا اونا نے حضور میدان معاشر میں بھی رحمت ہوں گے، جنہاں نے کلمہ نہیں پڑھیا اونا نے بس دنیا دے ہوتے حضور رحمت نے۔ حضور رحمت للعالمین بن کے آئے، بس کافرہ واسطے دنیا دے ہوتے رحمت نے تے مومنہ واسطے دنیا دے ہوتے بھی رحمت نے تے میدان معاشر میں بھی رحمت ہوں گے۔ کیونکہ تانوں یاد ہے کہ کافرہ نے حضور دی بارگاہ چھا کے عرض کی تھی اے محمد صلی اللہ علیہ وسلم، تسی کہتے ہو کہ اسی نبیاں اسی نبی نہیں مانتے، آپ نے فرمایا کہ وہ وجہ کہنے لگے کہ تسی نبی ہو تے پھر اللہ کو ساڑھے واسطے عذاب مانگو، دعا کرو کہ اللہ ساڑھے میں عذاب نازل کرے۔ لیکن اللہ نے فرمایا محبوب میں اینا دے ہوتے عذاب نازل کر دوں، پتھران دی بارش اینا پہ کر دوں، لیکن فرمایا محبوب اگر میں اینا دے ہوتے عذاب نازل کر دیتا نا پھر تیری رحمت والی چادر دے ہوتے داغ لگ جائے گا۔ فرمایا سونیا اتنی دیر تک اینا پہ عذاب نہیں نازل فرماوا گا جنی دیر تک تو اینا دے وچ موجود ہے۔ موضوع سامین کافر دنیا دے ہوتے نے تے حضور اینا واسطے بھی رحمت نے، جڑے کلمہ پڑھ دے نے حضور دے غلام نے حضور اونا واسطے بھی رحمت نے۔ لیکن فرق اتنا ہے کہ کافرہ واسطے بس دنیا تے رحمت نے تے مومنہ واسطے دنیا تے بھی رحمت نے تے میدان معاشر میں بھی رحمت ہوں گے۔ کیوں اونا واسطے کیوں رحمت نے؟ تانوں یاد ہے کہ پچھلیاں امتاں جدو بھی کوئی گناہ کر دیا تھا یہاں تے اونا نے دروازیاں تے لکھیا جاتا کہ انہاں نے فلاں گناہ کیتا ہے، یا انہاں نے متھیاں تے لکھیا جاتا کہ انہاں نے فلاں گناہ کیتا ہے۔ لیکن جدو تیرے تے میرے نبی تشریف لے کے آگے نا اللہ نے قانون ہی بدل دیتا، اللہ نے قانون ہی بدل کے رکھ دیتا۔ اللہ نے فرمایا محبوب جنی دیر تک تو اینا دے وچ موجود ہے نا اونی دیر تک میں اینا تے عذاب نہیں نازل فرماواں گا۔ بنی اسرائیل کے اندر نا مچھلی دا بڑا کاروبار سی، لوگ مچھلی دا کاروبار کرتے ہیں۔ اس طرح جمعۃ المبارک اللہ نے سانوں عید کا دن عطا فرمایا ہے نا، اسی طرح یہودیاں نو ہفتے دا دن عطا فرمایا سی۔ اللہ نے فرمایا کہ تسا ہفتے والے دن مچھلیاں دا کاروبار نہیں کرنا، ادھر انہاں نو منع فرمایا، ادھر مچھلیاں نو حکم فرمایا کہ تسی ہفتے والے دن زیادہ سمندر وچ جایا کرو۔ جدو صبح ہفتے والے دن یہودی لوگ سیر کرن دریا دے کنارے گئے نا، جا کے انہوں نے ویکھیا جس دن انہوں نے منع کیتا گیا اس دن مچھلیاں بھی زیادہ۔ علماء فرمانے نے کہ وہ مچھلیاں
اس مچھلی کی زیارت کرن آندیا سن جس مچھلی چ حضرت یونس علیہ السلام موجود رہے سن. یار جتے وچ حضرت یونس رہے اودیاں تے مچھلیاں زیارت کرن آن تے جس پیٹ دے اندر محمد مصطفیٰ 9 مہینے رہے اس ماں دی زیارت کرن فرشتے نہیں آتے ہون گے. اس دن مچھلیاں بہت زیادہ آئیاں. وہ سارے اکٹھے ہوئے انہوں نے مشورہ کیا کہ ادھروں اللہ نے سانو منع بھی فرما دیتا ہے کہ ہفتے والے دن تساں مچھلی دا کاروبار نہیں کرنا. مچھیرے سامنے مچھلیاں پڑ دینا. فرمایا تساں مچھلی دا کاروبار نہیں کرنا. ادھروں مچھلیاں بھی بڑیاں زیادہ نے. انسان سامنے انہوں نے کہا کچھ دا حل ہونا چاہیے کہ جیتے نال اللہ دے نافرمان بھی نہ بنیے تو ساڈا کاروبار بھی بحال ہو جائے. اور سیانے بندے بیٹھ کے انہوں نے مشورہ کیتا کہ انج کرو کہ نالیاں بنا لو, کھالیاں کٹ لو تے اپنے گھراں دے حوض ٹینکیاں بنا لو, ٹوبے بنا لو تاکہ مچھلیاں آپ ہی تواڈے گھر آ جان تے اتوار لنگ جائے گا, ہفتے والے دن آپ ہی انہاں دا کاروبار کر لواں گے. جدوں انہوں نے نالیاں بنائیاں, حوض بنائے, اور ساریاں مچھلیاں پانی دے ذریعے انہوں نے حوض انہوں نے جناب ٹینکیاں دے وچ ٹوبیاں دے وچ مچھلیاں آ گئیاں. اتوار کا دن ہویا نا, اللہ نے فرمایا کہ تساں میرے حکم دی تعمیل نہیں کی تھی, لہذا تساں میرے حکم کو منیا نہیں. اللہ نے پھر قرآن نازل فرما دیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا کونوا قردۃ خاسئین. اللہ نے فرمایا چلو بندر بن جاؤ. انہوں نے جناب اللہ کے حکم نے تعمیل نہ کی تھی تے اللہ نے انہاں دی شکلاں بدل دتیاں, بندر بن گئے. کیوں کہ انہوں نے اللہ کے حکم نو نہیں منیا, اس واسطے اللہ نے انہاں دی شکلاں تبدیل کر دتیاں. کیونکہ گناہ ہو گیا نا, گناہ ہو گیا تے اللہ نے انہاں دی شکلاں ہی بدل کے رکھ دتیاں. معزز سامنے حضرت موسیٰ علیہ السلام آپ تو رات کی تلاوت پہ کرتے ہیں, تلاوت کردیاں آپ نے ایک تورات دا ورقہ کھولیا تے اوتے لکھیا حضرت موسیٰ دی قوم دے اصول سن کہ 100 روپے وچوں 25 روپے زکات ادا کرنی ہے. جدوں انہاں نے ورقہ کھولیا اگے لکھیا کہ ایک ایسی امت آوے گی, ایک ایسی قوم آوے گی جڑی 100 دے وچوں 2.5 روپے زکات ادا کرے گی. حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کی بارگاہ دعا کی تھی, مولا امت مینوں دے دے. حضرت موسیٰ کی قوم جڑی سی نا, اللہ دا اصول انہاں تے پابند ہویا کہ تساں 100 دے وچوں 25 روپے زکات ادا کرنی ہے. تے جدوں انہاں نے پڑھیا کہ ایسی امت آئے گی, ایسی قوم ہوے گی کہ جدوں تے اللہ دا انہاں تے قانون لاگو ہوے گا کہ اس 100 روپے دے وچوں صرف 2.5 روپے زکات ادا کریں گے. حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کی بارگاہ التجا کی تھی, مولا او قوم او امت مینوں نہیں عطا کردا. جدوں اللہ کی بارگاہ حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی, آپ نے التجا کی تھی مولا او امت او قوم او مینوں عطا کر دے. اللہ نے فرمایا موسیٰ تینوں کیویں عطا کر دیواں, او میرا آخری نبی آوے گا, او میرا محمد نبی آوے گا, اے امت میں انہوں عطا کرنی. اللہ نے فرمایا کہ او امت میں انہوں عطا کراں گا. حضرت موسیٰ علیہ السلام نے ورقہ کھولیا, اگے لکھیا کہ حضرت موسیٰ علیہ السلام نے قوم دا اصول
کہ تہاڈی قوم صدقہ جو کرے گی نا او پہاڑاں دے تے جا کے گوشت رکھے گی آسمان تو اگ آئے گی کہ اونوں کھا جائے گی جدا گوشت اگ کھا جائے گی اودا صدقہ تے قربانی قبول ہوے گی جدا گوشت نہیں کھاوے گی اودا صدقہ قربانی قبول نہیں ہوے گی تے جدی قربانی یا صدقہ قبول نہ ہونا لوگ اودے کو نفرت کردے بھی تو تے بڑا گناہگار ہے اللہ نے تیری قربانی قبول نہیں کی تھی اللہ نے تیرا صدقہ ہی قبول نہیں کیتا کہ جدو نا حضرت موسیٰ علیہ السلام نے تورات کا ورقہ کھولیا نا تے آگے دیکھیا کہ ایک ایسی امت ایسی قوم آئے گی او صدقہ آپس سے کھائی جان گے ایک دوسرے نو دئی جان گے اللہ قبول کرے گا حضرت موسیٰ علیہ السلام نے ذکی تھی مولا او قوم منو عطا کر دے او امت منو دے دے اللہ نے فرمایا کہ موسیٰ نانا او امت میرے محمد دی ہوئے گی اللہ نے فرمایا موسیٰ نانا او امت بھی میرے محمد دی ہوئے گی او امت بھی میرے محبوب دی ہوئے گی آگے حضرت موسیٰ علیہ السلام نے تورات کا ورقہ کھولیا حضرت موسیٰ کی قوم آپ کی امت دے اللہ کا قانون نافذ کے جدو جسم پاک ناپاک ہو جائے یا کپڑا ناپاک ہو جائے نا اونی دیر تک پاک نہیں ہوتا جنی دیر تک کٹ کے اگ دے وچ چلایا جاوے جدو آپ نے تورات کی تلاوت کی تھی نا آپ نے پڑھیا کہ ایک ایسی امت آئے گی ایسی قوم آئے گی کہ جیڑی گناہ کر لوے گی جسم ناپاک ہو جائے گا کپڑے ناپاک ہو جان گے او بس پانی بہان گے تے اللہ انہاں نوں پاک فرما دے گا او پانی بہان گے کپڑے تے یا جسم تے او پاک ہو جائے گا حضرت موسیٰ علیہ السلام نے ذکی تھی مولا او امت منو عطا کر دے او قوم منو دے دے جیڑی پانی بہاوے تے جسم بھی پاک کپڑے بھی پاک اللہ نے فرمایا موسیٰ نانا او امت میرے محمد دی ہوئے گی اللہ نے فرمایا موسیٰ نانا او امت بھی میرے حبیب دی ہوئے گی او امت بھی میرے محبوب دی ہوئے گی جیڑی جسم ناپاک ہو جائے گا کپڑے ناپاک ہو جان گے تے او پانی بہان گے تے اللہ انہاں نوں پاک فرما دے گا حضرت موسیٰ علیہ السلام دی قوم تے اللہ کا قانون نافذ ہے کہ جدو کی بندہ گناہ کر لگے تو پھر توبہ کرے نا توبہ کرن دا انہاں دا اصول ہے سی کہ او ایک انسان نو قتل کردے سن تے دوسرے انسان دی توبہ قبول ہوندی سی لیکن جو حضرت موسیٰ علیہ السلام نے آپ نے تورات کی تلاوت کرنے اور پڑھیا نا کہ ایک ایسی امت ایک ایسی قوم آئے گی کہ جنہوں قتل نہیں کرنا پڑے گا بس آکے اللہ کی بارگاہ سچے دل نال توبہ کرے گا سجدہ کرے گا تے اللہ انہاں دے چاہے 100 سال دے زندگی دے گناہ اور کے اللہ ایک باری توبہ کرنے دے بدلے معاف کر دے گا اللہ معاف کر دے گا تے حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا او امت منو عطا کر دے اللہ نے فرمایا موسیٰ نانا او امت میرے نبی دی ہوئے گی او میرے حبیب دی امت دی ہوئے گی تیری گناہ کر لے گی آگے میری بارگاہ میں توبہ کرے گا میں انہوں معافی عطا فرما دے گا اللہ کے نبی حضرت موسیٰ علیہ السلام نے تورات کو بند کیتا تے اللہ کی بارگاہ دعا کی تھی مولا جے امت منو نہیں دینی پھر منو سن نبی دا امتی بنا منو نہیں نہ دینی پھر منو اس نبی دا امتی ہی بنا دے ایمانداری نال دسو اسا کدی دعا کیتی ہے مولا سانو محمد دا امتی بنائے کیتی سی دعا بغیر منگیا سانو اللہ نے محبوب دا امتی بنایا ہے بغیر منگیا
یاراں چ گئے نا تاں بھی سانو یاد رکھیا غاراں چ کے تھانو یاد رکھیا حتیٰ کہ جدو اللہ رب العزت کول عرشاں تے لا مکاناں تے گئے نا تے ادو بھی اللہ دی بارگاہ وچ بیٹھ کے بھی سانو یاد رکھیا تے اج امتی او دا ذکر کرن واسطے اجازت پہ مانگنا ہے کیا اے نبی دی عزت وچ گل کرنی چاہیے نبی دی شان وچ گل کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے کیا نبی دی عزت ساڈا حق ہے پیرا دین دا او جھلیا جڑا نبی تینوں غاراں نہیں بھولیا یاراں چ نہیں بھولیا حتیٰ کہ اللہ دے کول جا کے بھی نہیں بھولیا تے تو اس نبی دی عزت پیرا دین نوں پوچھنا پیا کہ ساڈا حق ہے کہ نہیں سوچنا والی گل ہے نا انہوں سوچنا چاہیے کہ جدا امتی بنن لئی نبی دعا کر دے مولا مینوں اس نبی دا امتی بنا جنوں اے ساری شاناں عطا فرمائیاں نہیں تے مینوں اے امت نہیں دینی نا تے مینوں اس نبی دا امتی بنا دے تے تو بغیر دعاواں منگیا اللہ نے تینوں اس نبی دا امتی بنایا تے تو اج خدا میلاد کرن واسطے بھی شرک دے فتوی پیا لینا سوچنا ہے کیا میلاد کرنا شرک ہے کہ نہیں چلیا تو اس نبی دا میلاد کر جنہیں تیری دنیا تو کبھی رہنمائی فرمائی ہے تیری بروز معاشر بھی تیری مشکل کشائی فرمائے گا بہت سامنے حضرت سقی سلطان العارفین آپ نے فرماتے بسم اللہ شفاعت ہوے گی تے اللہ رب العزت میدان محشر بھی ساڈی حضور دے صدقے شفاعت قبول فرما کے ساڈیاں گناہاں نوں معاف فرما کے جنت عطا فرما آج بندے سمجھتے ہیں کہ پتہ نہیں نبی مشکل کشا ہے کہ نہیں بعد اللہ کہتے نبی مشکل کشا ہی نہیں چلیا اے تے میدان محشر قبر جائے گا تے پتہ لگے گا نا کہ جدے بارے تو دنیا دے اوتے کس طرح دے الفاظ استعمال کردا رہیا تے جدوں اللہ نے حضور دی شان اوتے بخانی ہے نا تینوں تے پھر سب عرض کرے گا مولا ایک بار پھر دنیا تے بھیجنا ہن میں تیرے نبی دی کدی گستاخی نہیں کراں گا ہن تیرے نبی دی شان وچ اے گل نہیں کراں گا لیکن اس وقت بیت چکیا ہوئے گا وقت لگ چکیا ہوئے گا اج نبی دی عزت دے اوتے پیرا تے نبی دے نال وفا کر جا دنیا دے اوتے بھی اللہ تیری عزت بلند فرمائے گا میدان محشر بھی تیری عزت بلند ہو جائے گی سوچو نا کہ اللہ نے جتنے نبی بھیجے کئیاں نوں اپنی فقط امت کا نبی بنا کے بھیجیا ہر نبی کو بھیجا کہ انہاں دی نبوت کی حد لا کے بھیجیا لیکن تیرے تے میرے نبی دی واری آئی نا اللہ نے اے نہیں فرمایا سونیا تیری نبوت کی حد ایتھے تک ہوئے بلکہ فرمایا سونیا جتھے تک میں خدا کی خدائی ہے اسے تک تے مصطفیٰ دی مصطفائی ہے میدان محشر لگیا ہوئے گا تے فرشتے جنتیاں نو جنت وچ دوزخیاں نو دوزخ وچ لے کے جا رہے ہون گے تے ایک دوزخی نو فرشتے لے کے دوزخ وال جا رہے ہون گے تے حضرت آدم علیہ السلام آپ دیکھیں گے کہ ایک بندہ ہے جنہوں فرشتے دوزخ وال لے کے جا رہے آپ نا بلند آواز بلند کریں گے کہیں گے اے محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان گے کہ جی ابو البشر آواز آئے گی کہ او میں کو نا
فرشتے تواڈے ایک امتی نو دوزخ ول لے کے جا رہے ہیں تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرشتوں کو آواز دے کے فرمان کے فرشتوں رک جاؤ میرے امتی نو کتے لے کے جا رہے ہو وہ فرشتے عرض کرن کہ اے نبی اللہ اسا اللہ دے حکم دے پابند اس نوجوان نو دوزخ ول لے کے جا رہے ہیں تے حضور فرمان کے ٹھہر جاؤ انو واپس لے کے آؤ تے فرشتے عرض کرن کہ اے نبی اللہ اسا اللہ دے حکم دے پابند اسا اللہ دے حکم دی عدولی نہیں کر سکتے واپس نہیں آ سکتے نافرمانی نہیں کر سکتے اس وقت آقا علیہ الصلوۃ والسلام اللہ دی بارگاہ کا سجدہ کرن گے عرض کر کے مولا تو تے فرمایا سی کہ میں امت معاملے سے تینوں پریشان نہیں کرا رہا آج تو میرے ایک غلام کو ایک میرے امتی کو دوزخ میں بھیج رہے ہیں اللہ رب العزت آواز بلند فرمان کے آواز آئے گی کہ فرشتیو ٹھہر جاؤ واپس لے جاؤ جاؤ پہلے میرے محبوب دی اطاعت کرو جاؤ جا کے میرے محبوب دی اطاعت کرو سنو میرے محبوب کا پیغام اس وقت فرشتے حضور دی بارگاہ کے اس نوجوان کو لے کے جان گے نا تے حضور فرمان کے اے نامہ اعمال دوبارہ تولے جاؤ جس نامہ اعمال دوبارہ تولے جان گے نا تے نیکیاں والا پلڑا گھاٹ ہوئے گا تے گناہوں والا پلڑا بھاری ہو جائے گا تے حضور اپنی جیب مبارک چنا ایک سفید کاغذ کا ٹکڑا نکالیں گے تے اودے نیکیاں والے پلڑے وچ رکھ دیں گے نیکیاں والے پلڑے وچ رکھن گے نا تے اودا نیکیاں والا پلڑا بھاری ہو جائے گا تے گناہوں والا پلڑا تھوڑا ہو جائے گا ہلکا ہو جائے گا آواز آئے گی کہ ایکیاں نیکیاں زیادہ ہو گئیاں نے انہوں جنت وچ لے جاؤ بولتے صاحب جس ویلے فرشتوں جنت ول لے کے جان گے او نوجوان کملی والے دیوار کا چھتر کرے گا سونیا ماتا تے نانا والے تو سو کسے تسی کون میری مشکل کشائی فرمائی دے اج مینوں دوزخ تو بچایا جے تو سو کسے تسی کون آپ فرمان گئے اے میرے امتی دنیا دے اوتے تو ایک مرتبہ میرے تے درود پڑھیا سی تو درود پڑھیا سی میں یو تیرا درود سنبھال کے رکھیا سی اج یو درود میں تیرے نیکیاں والے پلڑے چ رکھیا ہے میں یو تیرا نبی ہاں جدے تے درود پڑھدا رہیا آپ فرمان دے کہ میں او تیرا نبی ہاں جدے تے تو درود پڑھدا رہیا اللہ نے حضور کی اس شفاعت قبول کی تھی کہ اس جڑا جہنم میں جا رہا او دا رستہ تبدیل ہو گیا اللہ نے انہوں جنت عطا فرما دیتی اللہ نے انہوں جنت عطا فرما دیتی اے صدقہ کملی والے دا اے حضور تے صدقے دی وجہ تو اللہ نے او دے گناہوں نو معاف فرما کے جنت عطا کر دیتی موت صاحب جس ویلے پچھلیاں امتاں گناہ کر دیا جس ویلے گناہ کر دیتا انہاں دے دروازے تے لکھیا جانا فلاں گناہ کیتا ہے اے فلاں گناہ گار ہے جتو حضور آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے اج رات جس ویلے صحبت دے پر چہرے نو شیشیاں والے ویکھیا جے اسی کیڑے کیڑے گناہ کیتے نے ساڈے چہرے بدلے نہیں اے صدقہ کملی والے دا شیشے سے جا کے اپنا چہرہ دیکھیے نا شیشے سے جا کے دیکھیے اسی کیڑے کیڑے گناہ نہیں کیتے کوئی دنیا کا ایسا گناہ نہیں ہوئے گا جڑا سا نہیں کیتا ساڑھے چہرے اج بھی اسی طرح پہلے دی طرح سلامت نے بدلے نہیں اس صلہ کملی والے دے غلامی کا اسے دے غلامات اللہ نے ساڑھے چہرے بدلے نہیں اس واسطے کہ اللہ نے فرمایا محبوب جنی دیر تک تو اینا دے موجود ہے اینا دوتے میں عذاب تے نازل نہیں کر اللہ نے جتنے نبی میں تے سارے نے مقام عطا فرمایا لیکن تیرے تے میرے نبی نو اللہ نے سب دو بد کے بلند مقام عطا فرمایا تائیں میں پڑھنا سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا سب جدا ہے سارے اپنے اپنے نبی کا ذکر کرو تے پڑھو سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا
دے ٹھیک ہو. اچھا جناب اللہ نے سارے مقام عطا فرمایا, سارے نبیوں کو مقام عطا فرمایا, لیکن تیرے تے میرے نبی نے سارے نبیوں کو مقام بلند عطا فرمایا. اس واسطے اللہ نے فرمایا کہ فما ارسلناک الا رحمۃ للعالمین, سونے اصل نو ایویں نہیں بھیجا بلکہ فرمایا رحمۃ للعالمین بنا کے بھیجا ہے. اللہ نے حضور نو عالمین واسطے رحمۃ للعالمین بنا کے بھیجا. تو انشاءاللہ حضور دی نالین کا صدقہ وہ وقت دور نہیں کہ جو گلی گلی کوچے کوچے دے اندر حضور دی عزت تے پرچار ہون گے, عزت تے چرچے ہون گے. چرچے تے آج بھی ہو رہے ہیں. بارا بھاگ اللہ کا ذکر جدا ذکر اللہ بلند فرما دے پھر کون گھٹا سکتا ہے. چاہے کوئی انڈیا کی کتی ہوئے یا کوئی بدبخت کمینہ بدکار خلیص انسان ہوئے, اور ساتھے چاہے نبی کی شان ہے جتنی مرضی بکواساں کر لوے, اللہ نے فرمایا بڑا بھاگ اللہ کا ذکر فرمایا محبوب اسا تیرے ذکر لو بلند فرما دیتا ہے. جنہیں ذکر لو اللہ بلند فرما دے, کوئی کمینہ گھٹا نہیں سکتا. اللہ نے خود بلند فرمایا, فرمایا ہمارا پانا ہے کا ذکر, فرمایا محبوب اسا تیرا ذکر بلند فرما دیتا ہے. تو جنہوں خدا بلند کرے انہوں پھر کون گھٹا سکتا ہے. چاہے جتنا بھی دنیا دار کوئی کمینہ انسان اٹھ کے حضور دی شان جو گستاخی کرے نا, کہ آپ دی شان کوئی کمی نہیں آ گئی, کیونکہ آپ کا ذکر ہی اللہ نے بلند فرما دیتا ہے. تو جدا ذکر اللہ بلند فرماوے پھر کوئی گھٹا نہیں سکتا, کیونکہ آپ دے ذکر دی بلندی دی ضمانت خود اللہ نے بیان کر دی. تو سامنے کیا کل کراچی دے اندر الیکشن تھا نا, الحمدللہ نبی دے غلام اوتے سب دے بھاری رہنے, سب دے بھاری رہنے حضور دے غلام. اے دنیا دا اصول ہے کہ جتو مقابلہ نہیں نہ کر سکتے, یا تے الزام لگا دے دے یا مروا دے دے, دنیا دا اصول ہے. جتو بیکیا انہوں نے کسانوں شکست ہونے کی انہوں نے حملہ کروا دیتا. الحمدللہ شکر الحمدللہ جتنا بھی انہوں نے حملہ کیتا ساڑھے قائد پھر بھی اللہ پاک نے سلامت رکھے. اچھا تو سنے ہیں نا کہ بزرگ کی ساڑھے داس دینے کہ صدقہ جڑا موت میں بھی ٹال دیتا ہے, سنے ہیں تو سامنے اے پھر کوئی ہویا جے جدو ساڑھے قائد حضرت علامہ قبلہ صاحب صاحب جس کی کراچی گئے نا پرسوں چوتھ, تو وہ آج اشاکان مصطفیٰ نے اونٹ آپ کو صدقہ کیتے, آپ دی آمد کی خوشی ہے اونٹ قربان کیتے صدقہ کیتے, یعنی خوشی. کل جدو حملہ کیتا ظالمہ نے سیدھا خیر بچے نے صدرین دے ہوتے, آپ فرنٹ دے بیٹھے ہوئے سن, لیکن کوئی گولی آپ تک جا نہیں سکی. میں سوچو نا وہ صدقے کی بنا تو اللہ نے آپ دی جان کو سلامت رکھے آئے. جیڑا حضور دے دین واسطے کھڑا ہو جائے پھر مدینے والا ہوتی مدد ضرور فرما دیتا ہے, ضرور ہوتی مدد فرما دیتا ہے کہ جیڑا فقط کھلوتا ہی ہوتے دین واسطے ہوئے, چاہے کسی ہو یا میں ہوں, جدو اسی حق دے نال کھڑے ہو جاویں گے پھر مدینے اور ضرور مدد آ جائے گی. موضوع سامنے میرا پیغام ہر جمعے یہی پیغام ہوتا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دے نال سچی پکی محبت کر لو, وفا کر لو. حضرت مولانا روم فرماتے ہیں کہ ایک بکریاں دا اجڑ تھی تو او دے وچ ایک بکری وچھڑ گئی, او دے پیچھے بگیاڑ لگ گیا, بگیاڑ دوڑیا تے بکری بھی اگے گئے تے بگیاڑ بھی پیچھے پیچھے. جدوں پہاڑ دے اوتے گئے نا تے بکری نے بھی چھلانگ لگائی تے بگیاڑ نے بھی پیچھے چھلانگ لگا دی تھی. جدوں چھلانگ لگائی نا تے تھلے پہاڑ تو تھلے دلدل گارا او دے وچ نہ دوویں جا کے پھس گئے, اور بگیاڑ رو رہے ہیں تے بکری ہنس رہی ہے. تو بگیاڑ کہنے لگا تو کیوں ہنسنی ہے؟ بکری کہنے لگی میں اس واسطے ہنس رہی ہوں کہ شام ہونی ہے کہ ایچڑ جی تو بکریاں دا واڑے چ جانا ہے نا, میرے مالک نے گنتی مارنی ہے کہ میں نہیں ہونا, ایک بکری کٹ ہوے گی تو ضرور تلاش کرنا آئے گا.
میں ہستی اس واسطے پیا کہ تیرا تے مالک ہی کوئی نہیں وہ کہندی میں ہستی تاواں کہ تیرا تے مالک ہی کوئی نہیں میرا تے مالک ہے کہ میں آج جسن بھی کہیں تے لبدا ضرور آئے گا تے تیرا تے مالک ہی کوئی نہیں تینوں کون تلاش کرے گا آپ نے بڑی سونی مثال فرمائی آپ نے فرمایا کہ آج اپنے مالک نال وفا کرو کہ جدو کلے ہو جاوے مالک اوتھے بھی تانوں کلے نہیں رہن دے گا اوتھے مدد کرے گا مولانا روم فرماندے نے کہ مالک نال وفا کرو تے جتھے بھی کلے بھی ہوے گا نا تواڈے تے جتنی مرضی مصیبت آئی ہوے گی مالک اوتھے بھی تہاڈی مدد کرے گا دعا اللہ پاک سارے نو عمل دی توفیق عطا فرمائے